صلی اللہ علیہ یا رسول اللہ، پڑھیے وسلم علیک یا ایک نظر کرم دی تیری، ایک نظر کرم دی تیری، وچ خدمت عرض ایک میری، ایک نظر کرم دی تیری، وچ خدمت عرض ایک میری، ایس گل وچ ہن کیڑی دیری، گن گن کے گزارا میں اے گھڑیاں، اے جان پئی ترلے لیندی، اے جان پئی ترلے لیندی، کدو صد مدینے چوں پیندی، کدو صد مدینے چوں پیندی، اے جان پئی ترلے لیندی، کدو صد مدینے چوں پیندی، کدو صد مدینے چوں پیندی، میرے دل وچ کھچ اے رہندی، میرے دل وچ کھچ اے رہندی، کیڑے ویلے آون او گھڑیاں، اے چرن تو سوڑا مکھڑا اے چن تو سوڑا مکھڑا، اے دسدا نور دا ٹکڑا، اے دسدا نور دا ٹکڑا، اگر یہ مصرع میرے ساتھ کہیں تو کیا بات ہے کہ اے چن تو سوڑا مکھڑا، اے چن تو سوڑا مکھڑا، اے دسدا نور دا ٹکڑا، جگ سارا دید دا بھکھڑا، جگ سارا دید دا بھکھڑا، جگ سارا دید دا بھکھڑا، متھے چمکن نور دیاں اے لڑیاں، ہن پکھیے امید ہو سی بہو جلدی مینو دید ہو سی، بہو جلدی مینو دید ہو سی، جی بہو جلدی مینو دید ہو سی، او دن تا میری عید ہو سی، او دن تا میری عید ہو سی، جدو آسن دید دیاں او گھڑیاں، رائیاں لکھے آئے قرآن دے وچ، روے مومن دے دہان دے وچ، روے مومن دے دہان دے وچ، رائیاں لکھے آئے قرآن دے وچ، روے مومن دے دہان دے وچ، روے مومن
विच सल्ले अला दा विरद जुबान दे विच सल्ले अला दा विरद जुबान दे विच सब खोटियां थी सन तां खरियां